شان دساں امی شادا او کی شان دساں امی شادا جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیئے اے شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے اللہ اللہ خالق کائنات دا قرآن سڑیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا اللہ اللہ میں قربان جاما معاشہ دی سیرت تو سبق ملیا میری ماں بہنوں فیملی میگزین نہ پڑھیا کرو بلکہ قرآن پڑھیا کرو زبانی دوڑے مائیے نہ یاد کریا کرو بلکہ نبی پاک دیاں حدیثاں یاد کریا کرو اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا درا